क्योंकि इंतजार नहीं होता तो चाहत नहीं होती है। तो मैं अपने टाइम के जल्दी जल्दी दो अठ बजे जी ने एक बजे करा तो उसके बाद इंशाल्लाह थोड़े सामने भाई मलंगनी बाली जट्टी और मशहूर सस्सी वाले जनाब की खिदमत हाजिर मैं एक सीधा पेश कर रहा I'm not afraid of the dark.
حاجی زبان صاحب فرانس تو ساڈے پائی دے بڑے سرکار دی طرف توں چاہے نے کہ ہونی کاروائی نہیں کرتے ہیں انہاں دا شکریہ سی گل کر رہے ہیں کہ ساڈا نہ پتہ لگے میں بھی چاہے نے بہت مہربانی کیتے یار حاجی زبان صاحب بابا جی چلے شاہ نے اپنی زندگی ساری دیوان وچ گزاری چلے شاہ راج نے سرکار دا اپنی ساری زندگی میں دیوان وچ گزاری ہے 23 سال ہو گئے سانو کہندے کہ انہاں نوں کوئی دنیا دے اندر مقصد نہیں ہے او مولا دے دیوان ہے دیوان وچ گزاری ہے پنجا بارا دا دیوان پنجا بارا دا دیوان سانو چنگا لگدا I'm not done yet.